السلام علیکم، کیا حال ہے؟ خوش ہو سو؟ ٹھیک ہو سو؟ میں عابد علی تھا یوٹیوب چینل دے بیو عابد علی ویلوگ ویلوگ شروع کرن کو پہلے پہلے میرے چینل کو سبسکرائب کر گنو۔ اج سامے دے پیو میلے تے گھمن اوتھوں دے بازاراں دے کنو اوتھے جو لکو مل دے تے تساں نال ٹھیک ہے۔ किरण जो اے جڑا ہے روزہ انوار سائیں دا روزہ ہے۔ اے منظر دیکھو، اے دے ماڻھو ان میلے دے، ہاں اے دیکھ منظر دیکھ، اے منظر روزے سائیں روزے دے انوار سائیں دا روزہ ہے۔ ماڻھو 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 جام جام، ہاں اے واہ میلے دے مور، واہ لے واہ میلے دے مور، ہاں اے اے سائیں دا روزا، اے سائیں دا روزا جکو اے منظر سائیں دے روزے تے آئی اے، اے روزے منظر سائیں دا تاج محمد سے ماوڑے کھڈیاں جملی گیم جس والی جس نام نال اٹھ شیر جی سی گھر سے جس سے اساں ہن میلے کو واپس وال گھر والا ہوں۔ میلا سکوں پسند ضرور آیا ہو سی، کمنٹ دسا ہے ول کئی بھی ویڈیو ملسوں۔ میں کو جو اجازت، خدا حافظ۔